ڈونگھیاں شاماں۔ کہانی کار نواز۔ کجھ دیر پہلے اسمان دا رنگ نیلا سی تے ہن بالکل کالا ہو گیا۔ ایہہ بدل خورے کیہڑے پاسیوں آئے نیں، پر ایہناں نے ڈبدے سورج دی لاج رکھ لئی اے۔ لوک آکھدے نیں، جیہڑا سورج چڑھدا اے، اوہ ڈبدا وی ضرور اے، پر اج دا سورج ڈبیا نہیں۔ شکھر دوپہر ویلے انج بھکھ رہیا سی جیویں پاگل ہو گیا ہووے۔ بہتی خوشی وچ وی بندہ اپنے آپ وچ نہیں رہندا تے بہتا غم وی اوہنوں پاگل کر دیندا اے۔ تے شکھر دوپہر ویلے سورج ول ویکھ کے مینوں انج لگدا سی کہ جیہڑا غم سویرے سویرے ہولی جیہی ایہدے کولوں لنگھیا سی، شکھر دوپہر ویلے اوہنے ایہدے سینے وچ اگ لا دتی سی۔ تے ہن بدل وی چڑھ پئے نیں، تے جے بدل گوڑھے ہون تے مینہ ضرور ورھدا اے۔ اسمان تے بدل گوڑھے ہو گئے نیں تے شہر دیاں سڑکاں تے نما نما ہنیرا ہولے ہولے ودھن لگ پیا اے۔ نما نما ہنیرا تے ہلکا ہلکا چانن میرے دل نوں بڑا ای چنگا لگدا اے تے شاماں ویلے کجھ ایہو جیہا ای موسم ہوندا اے۔ سارے دن دے غم اپنی جھولی وچ پا کے جدوں شام ویلے میں راہواں تے پیر دھرنا تے مینوں کجھ حوصلہ جیہا ہو جاندا اے۔ جس طرح بھکھے ہوئے لوہے نوں کٹن لئی ٹھنڈے لوہے دی لوڑ ہوندی اے، ایس طرح ای جیہڑے زخم دن دے بھکھدے ہوئے چانن وچ لگدے نیں، اوہناں دے زہر نوں کٹن لئی شام دا ٹھنڈا چانن ای چاہیدا اے۔ پر اج وی شام بڑی ڈونگھی اے۔ پر اج دی شام بڑی ڈونگھی اے۔ مینوں انج لگدا اے جیویں میرے غم وچ اج ایہہ وی بے بس ہو گئی اے۔ پہلوں تے ایہہ سہارا بندی سی، پر اج ایہہ وی میرے نال رووے گی۔ بدل گوڑھے ہون تے مینہ ضرور ورھدا اے۔ ہنیرا بہتا ہووے تے پرچھاواں وی بندے دا ساتھ چھڈ دیندا اے۔ پر رب دا شکر اے کہ شام کسے بندے دا پرچھاواں نہیں۔ کدی کدی سوچنا کہ جے مینوں اوس کڑی کولوں بہتا پیار ایس شام نال ہوندا تے کنی چنگی گل سی۔ ہر روز رات آون توں پہلوں ایہہ شام سارے بندیاں دے سامنے مینوں ملن آؤندی تے جدوں ایہہ ڈبدے ساہ لے کے میرے کولوں وچھڑن لگدی تے میرے دل دے نال نال ایس ساری دنیا وچ ہنیر پے جاندا۔ تے فیر اک اک کر کے سارے گھراں وچ دیوے بلدے۔ بڈھیاں عورتاں تے جوان کڑیاں ہتھ وچ ڈانگ پھڑ کے ایس دھرتی تے پیر رکھن والے لوک تے ہسدے کھیڈدے چھوٹے چھوٹے بالاں دیاں اکھاں وچ اک پل لئی تے اوس شام دی مورت ضرور آندی، جیہڑی میری حیاتی وچ ہولی جیہی آئی سی تے انڈولی چلی گئی سی۔ اج اسمان تے بدل بڑے گوڑھے نیں تے ہن میری حیاتی وچ ڈونگھیاں شاماں وی آون لگ پئیاں نیں۔ شام دا بھلیا جے ڈونگھی شام وچ گھر آ جاوے تے اوہنوں بھلیا نہیں کہندے۔ اک سدھی سادی شام سی جدوں میں وی رستہ بھل گیا ساں۔ چڑھدا سورج جے اک دن وی رستہ بھل کے اسمان تے نہ آوے تے سارے جہان دا دل ڈولن لگ پیندا اے۔ پر ایس دھرتی تے چمکن والے خورے کنے کو سورج نیں جیہڑے اک دن وچ کنی کنی واری رستہ بھلدے نیں، پر کسے دوجے نوں پتہ ای نہیں لگدا۔ اوہ دن کدوں آوے گا جدوں چانن دا اک سرا دھرتی دے سورج دے ہتھ وچ تے دوجا اسمان تے چمکن والے سورج دے ہتھ وچ ہووے گا، تے فیر جدوں کسے اک دا ہتھ وی ڈھلا پئے گا، اودوں دنیا تے ہنیر نہیں ہویا کرے گا، بلکہ ایس جہان تے چانن کھلر جایا کرے گا۔ تے فیر گھر دیاں کچیاں کندھاں تے مٹی دے دیوے نہیں بلن گے، لوکاں دے بوہیاں تے اک اک تارا چمکے گا۔ تے جدوں ایہناں تاریاں دا نما نما چانن چار چفیرے کھلریا ہووے گا، اودوں کوئی مسافر رستہ نہیں بھلے گا۔ اک سدھی سادی شام سی جدوں میں رستہ بھل گیا ساں۔ اوس شام نوں اسمان تے تارا وی کوئی نہیں سی چمک رہیا۔ ہلکا جیہا چانن وی ہوندا تے میں اوس کڑی نوں پچھان لیندا۔ بس مینوں اینا یاد اے کہ اوس کڑی دا رنگ بالکل چٹا سی۔ اوہدیاں اکھاں وچ سدا ہاسا رہندا سی تے اوہنوں ویکھ کے مینوں انج لگدا سی جیویں ایہہ کڑی نہیں، شکھر دوپہر وچ چمکن والا سورج اے۔ بہتے چانن وچ وی بندے نوں کجھ نظر آندا۔ میں وی اوس کڑی نوں چنگی طرح پچھان نہ سکیا۔ بہتے چانن وچ وی بندے نوں کجھ نظر نہیں آندا۔ میں وی اوس کڑی نوں چنگی طرح پچھان نہ سکیا۔ اوس کڑی دا کجھ ناں وی سی، پر ناں تے بندے آپ رکھدے نیں۔ تسیں وی جو تہاڈے دل وچ آندا اے، اوس کڑی دا ناں رکھ لوو۔ مینوں اوہ کڑی بڑی چنگی لگدی سی، پر اوہدیاں سدا ہسدیاں ہوئیاں اکھاں مینوں چنگیاں نہیں سن لگدیاں۔ میں اوس کڑی نوں اڈیک رہیا ساں، جدوں اوہدیاں ایہناں اکھاں دے اسمان تے گوڑھے بدل آون تے وردے بدل دلاں دے میل دھو دیندے نیں، تے اوہ بدل جیہڑے دن نوں ورن تے اوہ نوں ورن، ایہناں وچ بڑا فرق ہوندا اے۔ تے میں ایہہ وی نہیں سی چاہندا کہ ایہہ بدل اوہدی حیاتی دی کسے سویر نوں ہی ورن۔ میں کسے شام نوں اڈیک رہیا ساں۔ کدی کدی میں جان کے اوہنوں ستاؤندا ساں۔ اوہ ہسدی ہسدی میرے کول آندی سی تے میں روندی شکل لے کے اوہدے کول بہہ جاندا ساں۔ پر خورے کی گل سی کہ میری روندی شکل ویکھ کے اوہنوں ہور ہاسا آ جاندا، تے جدوں بیٹھے بیٹھے اوہ بہتا ہی ہسن لگ پیندی تے میں اوہدے منہ تے ہتھ رکھ دیندا۔ ایڈا نہ ہس، میں رستہ بھل جاواں گا۔ میری ایہہ گل سن کے اوہ کجھ دیر لئی میرے ول ویکھدی تے فیر کہندی، میں تینوں واج مار کے بلا لواں گی۔ مینوں انج لگدا جیویں اوہ سچ مچ ہی آوازاں مارن لگ پئی اے۔ میرے ویکھدیاں اوہ ہور دی ہور ہی ہو جاندی۔ شکھر دوپہر دے سورج وانگوں اوہدا ہسدا ہویا چہرہ اوس دھرتی وانگوں اجاڑ ہو جاندا، جیہدے تے کدی مینہ نہیں وریا۔ میرے دل دیاں سوچاں دیاں نکیاں نکیاں بدلیاں ہولے ہولے اوہدیاں اکھاں ول ودھن لگ پیندیاں۔ بدل آندے پر مینہ فیر وی نہ وردا۔ میری روندی شکل ویکھ کے تے اوہ کھڑکھڑا کے ہسن لگ پیندی۔ اوس ویلے میں اوہدا نہیں، اپنے دل دا ساتھ دیندا۔ مینوں انج لگدا جیویں شکھر دوپہر وی اے تے مینہ وی ور رہیا اے، تے نالے کدی کدی ایہہ وی تے ہوندا کہ اسمان تے سورج وی چمک رہیا ہوندا تے دھرتی تے بدل وی ور رہے ہوندے۔ اوہدیاں اکھاں دے اسمان تے شکھر دوپہر دا سورج سی تے میرے دل دی دھرتی تے شام دے بدل ور رہے سن۔ مینوں روندیاں ویکھ کے اوہ کہن لگی، وے، تیریاں اکھاں وچ اتھرو نیں۔ اوس ویلے مینوں ہور تے کجھ نہ سجھیا۔ چھیتی نال میرے مونہوں ایہو ہی نکلیا، سچے پیار دی ایہو ہی پچھان ہوندی اے۔ جھوٹے پیار دے بدل گجدے تے ضرور نیں، پر وردے نہیں۔ اوہ کجھ دیر سوچن لگ پئی تے فیر کہن لگی، لوکی تے اودوں روندے نیں جدوں کوئی وچھڑ جائے، پر میں تے تیرے کول آں۔ ایہہ کہہ کے اوہ کھلو گئی۔ مینوں انج لگا کہ جے میں ہن چپ رہیا تے ایہہ چلی جاوے گی۔ میں ہولی ہولی کہن لگا، دلاں دے پینڈے پل وچ گھٹدے تے پل وچ ودھ جاندے نیں۔ تے مینوں وی ہن، وے اڑیا، تیریاں گلاں مینوں نہیں چنگیاں لگدیاں۔ اوہنے میری گل کٹ دتی تے نال ہسن وی لگ پئی۔ اوہنوں ایس طرح ہسدیاں ویکھ کے مینوں خورے کی ہویا کہ میں اوہنوں والاں توں پھڑ کے زور نال اپنے ول کھچیا۔ اوہنے ہولی جیہی سی کر کے میرے ول تکیا تے فیر ہسن لگ پئی۔ ایہہ روندی کیوں نہیں؟ میں کجھ آوازار جیہا ہو گیا ساں۔ اج تک کڑیاں نوں دوروں ہسدیاں ویکھدا رہیا ساں تے اج میں کول بیٹھی کڑی نوں روندے ویکھنا چاہندا ساں۔ خورے توں ایہہ نہیں جاندی کہ میں اج دے بعد تینوں کدی نہیں ملاں گا۔ میرا خیال سی کہ ایہہ وار بڑا ہی تکھا ہووے گا۔ اوہ وی چپ ہی کر گئی تے فیر رون ہاکی ہو کے کہن لگی، سچ آکھدا ایں؟ بالکل سچ۔ توں وی چھڈ جائیں گا؟ بالکل چھڈ جاواں گا۔ میں تیرے پیار نوں ریشم دی گنڈھ دے دیواں گی۔ ایہہ سب پرانیاں گلاں نیں تے میں وی کوئی نواں پیار تے نہیں کیتا۔ ایہہ گل اوہنے کوئی ایڈی کو بھجی ہوئی آواز وچ کہی کہ میرا خیال سی ہن ایہہ ضرور رو پئے گی۔ اوہ ہولی جیہی اٹھی تے کہن لگی، اج میں وی تینوں اک گل دساں؟ ہاں، دس۔ میرا ویاہ ہوئے نوں 5 ورھے ہو چلے نیں تے میں دو بالاں دی ماں وی آں۔ ایہہ گل کہہ کے اوہ میرے کولوں نس گئی۔ کجھ دور جا کے اوہنے میرے ول تکیا تے اوہ ایڈے زور دی ہسی کہ میں اپنے کناں تے ہتھ رکھ لئے تے ہن اوہدے ہاسے دیاں کندھاں میرے آل دوالے اچیاں ہون لگ پئیاں نیں۔ میرے کولوں وچھڑیاں اوس کڑی نوں بہتی دیر نہیں ہوئی۔ جدوں اوہ مینوں ملی سی، اودوں اسمان دا رنگ نیلا سی تے ہن کالا ہو گیا اے۔ اج دا سورج ڈبیا نہیں۔ ایہہ بدل خورے کیہڑے پاسیوں آئے نیں، پر ایہناں نے ڈبدے سورج دی لاج رکھ لئی اے۔ اج اسمان تے بدل گوڑھے نیں تے ہن میری حیاتی وچ ڈونگھیاں شاماں وی آون لگ پئیاں نیں۔ اج دی رات ویلے توں پہلوں آ گئی اے تے اج دی رات لوکی اپنے گھراں وچ ویلے توں پہلوں ہی دیوے بالن گے۔ ہنیرا بہتا ہووے تے پرچھاواں وی بندے دا ساتھ چھڈ دیندا اے، پر رب دا شکر اے، شام کسے بندے دا پرچھاواں نہیں۔